دہلیز 22 اپریل 1983 بروز جمعہ ریلیز ہون والی اک سپر ڈوپر ہٹ فلم سی۔ اس فلم دے ہدایتکار محمد جاوید فاضل سن تے اس نوں لکھیا اے سید نور نے۔ دہلیز دی کہانی نہ صرف اچھی سی بلکہ ایہدا جیہڑا میوزک سی اوہ وی شاندار سی اور اس فلم دے تمام گانے سپر ہٹ سن۔ اس فلم دی کامیابی نوں ویکھدے ہویاں نذر شباب نے سید نور نوں ریکویسٹ کیتی کہ اس فلم نوں مینوں دوبارہ لکھ کے دتا جائے تے سید نور نے اس فلم نوں بوبی دے ناں توں دوبارہ لکھ کے دتا تے ایہہ فلم 27 ستمبر 1984 وڈی عید دے موقع تے ریلیز ہوئی اور دہلیز دی طرح سپر ڈوپر ہٹ کامیابی حاصل کیتی۔ نہ صرف اس فلم the music شاندار سی بلکہ دہلیز دی طرح اس دی کہانی وی شاندار سی اور ایہدا میوزک وی شاندار سی۔